الفاظ تے غور کرنا، عورت دے اوپر لازم خامد دی دلوں ہو کہ عزت کرے۔ اگلی روایت تے غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑے پیارے انداز دے اندر ایک دن کی فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ کیا تانوں نہ دساں تواڈیاں جیڑیاں عورتاں مرداں دیاں دنیا دے اوپر جو جنت دے اندر جیڑیاں جنتی عورتاں نے انہاں دی نشانی کیوں نہ دساں؟ صحابہ عرض کردے نے محبوب جی ضرور دسو۔ آپ نے فرمایا جیڑیاں مرداں دیاں بیویاں جنت دے اندر انہاں دیاں جیڑیاں بیویاں ہون گیاں انہاں دی نشانی کیڑی ہے؟ سب نالوں پہلی نشانی اپنے خاندان دے نال دلوں عزت کرن گیاں، دلوں محبت کرن گیاں اور بچے پیدا کرن والیاں ہون گیاں۔ دوسری نشانی بچے پیدا کرن والیاں ہون گیاں۔ تیسری نشانی اے تین چیزاں جس عورت دے اندر پائیاں جان وہ جنت دے اندر تہاڈیاں بیویاں ہون گیاں۔ تیسری نشانی کی ہے؟ فرمایا کسے وجہ دے کولوں خاوند بیوی دے نال ناراض ہو جائے، خاوند بیوی دے نال غصے ہو جائے، کسے باپ دے اندر طلق کلامی ہو جائے، اس بیوی دا حق بند آئے اور رات دا وقت ہوئے اپنے خاوند دے بستر دے اوپر آ جائے، اس طرح ہاتھ دے اوپر ہاتھ رکھ کے کی کہے اے میرے سر دے چاہ جو غلطی ہو گئی ہے درگزر فرماؤ، میرے نر راضی ہو جاؤ، خوش ہو جاؤ، اگر نہیں راضی ہوو گے میں نہیں سوواں گی، نہیں کھاواں گی پیواں گی۔ جس وقت اتنی بات کرن دی دل ہے جڑی بیوی راضی کر کے خامد نو سوندی ہے آپ سوندی ہے، لیکن ساڈا معاشرہ کہندا ہے بیبیاں دے خامد دے نال رویے کنج دے نے۔ بی بی کہندی ہے شکر ہے کہ اے جڑا مگروں لتا ناراض ہو گیا میں 4 دن سکون دے نال من مرضی نہ سوواں گی، چنگا ہو گیا ہے اے ناراض ہو گیا ہے، چنگا ہو گیا ہے ناراض ہو گیا ہے، اے میری بہن ہے اے تیرا چنگا اخلاق ہے خامد دے نال، اے بڑا اچھا اخلاق برت رہی ہے خامد دے نال، بھی چنگا ہو گیا ہے ناراض ہویا ہے نا، چنگا ہویا مینوں انہیں نہ بلاونا ہے نہ روٹی منگنی ہے نہ کچھ کہنا ہے میں سکون دے نال کر دے۔ آپ نے کیوں فرمایا ذکر کیتا بچیاں والی، اور جڑی بچیاں والی عورت ہوندی ہے او دی او جڑا نا خامد دی ہر بات نو لبیک کہنا اس عورت واسطے بڑا مشکل ہوندا ہے، کیونکہ 2 یا 3 بچے ہون ایک پاسے اور ہوندے ہیں اور ہوندے ہیں، انہیں کچھ کر دیتا اونوں پھڑ، لیکن بچے بھی ہے نے اے دے باوجود بھی دلوں کے قدر تے عزت کر دیئے۔